انتظار نكرمه بسلسله شهادت حسنين شريفين دي زخمي ما اجازت ہوئے غربت دے دو جملے سنا چھوڑا ہکو دھی ای محمد دی تے دنیا تو رون دی ٹوریے زمانہ دے چار دھیان محمد دیاں میں آدھا چار ہی ہوئے نا انجے ٹوریا جب حسین دی ماں ایک ہاتھ پاسے تے رکھ آکھیا بابا قبر جو باہر آوے ایک دھی سجے ہاتھ نال بھلو نے واقعات شیعہ قوم دے بچن میں یادن بابے دے بعد 75 دن یا 95 دن زندہ رہیے پوری دنیا جو مجلس سنی جا رہی ہے روندی کھڑی ہے محمد دی تھی تیادی کھڑی ہے میرے پیو دا ممبر سمال کے دھائی قانون او دے بدلا نے کیوں حق دے نہ دے میرے پیو دا لکھے او دے ممبر او دے جھٹلا نہیں اوکی گالے قتل حسین تے کہے زینب تے میرے سامنے مورا لا نہیں میرے پتر موئے میں سہ ویسا میری دھی پردیس رولا نہیں جڑے ممبر تے بیٹھا اس او گل کیتی ہے زندگی درومن واسطے ایک لفظ کافی ہے نہ گزریاں یاد دے واز ہرا او وقت ہا لگ گیا تیرے پیو کو مرض ہزیان دہا جڑا لکھتا ہے کو اللہ اکبر اللہ اکبر واہ بھائی واہ ایڈی مقبول مجلس بیٹھ دے قریب آ گیا میں تے سمجھا تھکا بیٹھا اس سے جدا ولی ہے باب دربار جو خالی تے آ کے بیٹھی ہے مصلی عبادت تے سیدن دی دائی ہے ساڈی سینے فضا موڈا علا کیا دے او ضعیفہ میں پڑھ چھوڑے تو سن سن چھوڑے اس عمر اج بندہ ضعیف ہوندا ہے تن پتہ کو نہیں محمد دی تھی تے مصلی بی بی دے فضا بہن میں تو دیکھ میں حسین دی ماں زہرا تھوڑ جا وقت جی اتنی تبدیلی گئی تا بابے دے دربار ہے رو رو کیا دیا رنگ بدل گئے دربار دے حالات تھے تبدیل جڑا رنگ دربار چے ویکھیا میں کو پے گئی ہور دلیل نہیں بچدی چادر میری زینب دی ہائے نہ پوچھ فضا تفصیل جڑی ٹر نہیں سکدی وچ ویڑے دے کیویں ٹرسی ہے نو نو میلے بھلو نے تسیں انتظار ہی نہیں کروائی انتظار نہ کراوا 75 دن یا 95 دن زندہ جو رہیے ماواں دیاں جھولیاں تو آزادار ہو مدینے دے کہیں وسطے آ کے آکھے تو حسی جو محمد دی تھی تیرے باپ دی رحلت دا بڑا رمان ہے کہیں آ کے آکھے یا کوئی نہ مسلمان آئے ضرور ہیں پر جس دروازے تے نبیاں دا سلطان کھڑ ویندا مسلمان اس دروازے تے اگ لے کے آ گئے اندر محمد دی تھی ہے واہ بھائی واہ بھلو نے دیوار دے نال محمد دی تھی ہے اس دروازے نو اگ لائی نے وت بل دیو دروازے نو دھکا دیتا نے دیوار دے نال کیویں لوکاواں محمد دی تھی ہے اتو بلدا ہویا دروازہ اتو فوج لگ گئی ہے رنی ہے محمد زخمی دی تیا دیا میں کو فضا بھین سہارا دے آئے بھین رسول دی تھی ہائے کرن سو سارے نہ کھڑ سکدی میرے پاس تے لگ گئی ہے ضرب شدید بی بی ادے گھن ونج پیو دی قبر اوتے ہاتھ نپ کے میں اجڑی دے او کو دسنا ہے تیرے امتیاں نے میرا کیتا ہے پتر شہید سن دے راندے ہو نا جتنے دن زندہ رہیے ہاتھ پاسے تو لائی چا سکدی مٹی دے بہ کے روندے بیٹھے دوویں شہزادے دے تیرا امیر امام تیرا غریب امام ماں نو بستر بیماری تے ویکھ کے مٹی تے بہ کے روندے بیٹھن ہر لفظ ہر بندے واسطے ہوندا ہی نہیں کربلا دے غریب امیر برا دے نال ایک گل کیتی اجازت ہوئے واتو وین سنا چھوڑا کربلا دے غریب کہیں ویلے زخمی ماں درویت ہے کہیں ویلے امیر برا درویت ہے برا نال جڑی گل کیتی ہے ہائے کرے سو وت وین سناوا کربلا دا غریب کہے ویلے امیر برادر ویدا ہے کہے ویلے زخمی مادر ویدا ہے
واتا حسن برادر ویکھیا دا اللہ دے نا تیڑا سا مسلمان ساڈی ماں نو مرندے کیوں ساڈی ماں دا کیڑا قصور اے پتراں نو روندا ویکھ کے برداشت نہیں کر سکیا دے نانے دی قبر تے ونجو دعا منگوا کو ساڈی ماں ڈاڈی بیمار بھلا ہو جائے ہائے کر کرو انال دوے شلا تے نانے دی قبر تے آئے اجازت ہوئے چند وسیتا سنا چھوڑا کیوں خوش نصیب ہو پھوڑی بچھائی نے محمد دی زخمی دھی دی پھوڑی دیوارے سائے بیٹھے اجر تا محمد دی دھی دے سک دیئے دوے شلا تے نانے دی قبر تے آئے پہلی وسیعت کر کے آدھے یا علی میرا جنازہ آدھران بچوے میں مسلمان اللہ اکبر ایڈی مقبول مجلس اوکی وسیعت آئی میرا جنازہ آدھران بچوے میرے جنازہ جو نہ ہوئے جنہ میں زخمی کیتے کوئی گھر ایسا نہیں جس گھر نو موت نہ روایا ہوئے غریب تو غریب جنازہ ہوئے او دا اعلان ہوندے فلان ٹائم نماز جنازہ ہو سی جے ہائے کرے سو بی بی آدھے یا علی میری موت دا اعلان کرے بھلا ہونے جوانیاں مانو ایڈی سخنی مکان بھلا ہونے آئے کر کرو بنا لے بی بی آدھے یا علی میری قبر نشان مٹا چھوڑ میں مسلمان کھل اڑ رہی ہو یا کلابیا خاندان شادی کرے اللہ ایک پتر رسی چولے سی کے رکھی وے نا عباس رکھی وے میری ادھیاں دے پردیاں دادا میں نوس بھلا ہونے آئے کر کرو بنا لے آو کی ستر ہے فضا بہن یاد رکھے میرے حسین اترے بہو لگ دی پہلے شربت پلا ہوئے مات میری موت نسے ان منظر نہ چکے وسیطہ شروع ہوئے آخری وسیعت مکمل ہوئیے حسن دعا کھڑا منگ دا نانا دعا منگنا ہے ساڑی ماں ڈاڑی بیمار جڑا اجیوی انتظار جو بیٹھے کربلا دا غریب آدھا حسن وی تو امیر اجازت ہوئے وطنانے نمائن ساوا قبر نو آنا لاکیا دا نانا سرا بیمار نہیں ساڑی ماں نانا قبر جو باہرا مسلم اللہ ساڑھ مانو وڈا مارے دی سجے ہاتھ نال تسبیح نو پڑھ سکدی قربان ونجا انجے پڑھا دکھاں تو جان چھٹ گئی ہے وسیتا مکمل ہوئی ان سارے آئے کرے سو آواز بیانے انہ للہ وَإِنَّا إِلَهِ رَاجِعُونَ قَبْرِ مُحَمَّدْ جُوَا وَعَلَىٰ يَكْحَرَ وَعَلَىٰ وَنْجَوَا مَا مَارِ گئینے دُوِ شَدَادِ دَوڑ دے آنے پہلا قدم کربلا دے غریب حویلی دے اندر رکھے فضا اگاوان کیا دے آن شربت پلا وَا کربلا دے غریب آنے اممہ فضا میں دو لے میں کربلا ہوں دا غریبا جنادی اماما مروجل اولا پترانو کھانے یاد نہیں رانے صدقے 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 سانے نانے نسے جنالہ چوئی جن لگے علی آدھر فضا حسین نوک بابا بیادہ یہاں تمالے درہ ویزہ مادہ آخری موہ ایک گھر جے پر
برداشت کرس کربلا دا غریبا دا اما فضا میرے با منو آگ حسین پہ آتا ہے میری ماں فخر مریم میں فخر عیسیٰ باب الاسید آسا باند کفند کھول گئن آواز آیا تیرے نال میں نمنا وادا کار بندی میرا کربلا دا غریب مجڑا حسین یا رکھے شریف شریف دا ادھار لہے تیرا دے یاد رکھے ویمان ادھار صدقے آدھران دے ویلے محمد دی زخمی دی دا جنازہ چوی جائے علامہ حسین بخجارہ لکھ دن اچھا ایک لفظ یاد آگئی ہے کربلا دا غریب اما کر کے زخمی مات جھن پیا ہے آواز توحید آئے یا علی حسین زہراؤ دے جنازے تو ہٹاؤ میرا عرش پہ اٹھان دے ملیکہ کلو تذبیہ چھٹ گئیان علی روندہا ٹردہا پیار دنال حسین دے موڑے دے ہاتھ رکھیان دے زہرہ دے جنازے تو ہٹائے علمہ دے یا علی کوئی ویلہ یاد آگی ہے آج حسین نو زہرہ دے جنازے تو پیار دنال اٹھے دبی ہیں رب جانے کیوں جی ویلہ ہو سی جدہ چھوٹی مطول پیو دے قاتل دی ملت کری دی آئی ظالم جھنگڑی رہا دی آئی نمار اینو پترہ دی موت کھا یا حسین یا حسین ہزارہ دا مجمع سمجھ کے میرے بھائی دی سال دے میلہ دے والدہ دے درجات بلند فرمائے اس تو وڈا توفی کوئی نہیں آدھرات ویلے وسیعت مطابق محمد دی دھید جنازہ چویجے علامہ لکھن جدہ ستارویں قدم تے جنازہ گیا ہے علی آدھر فضا جنازہ دے تلے روال علی بچی کونے فضا دے یا علی تیری دھی زینب رو دی ودی ہے علی آدھر ود حکم پی دیلا کیڑا حکم رکھ چھوڑا جنازہ میری غیرت برداشت نہیں کرین دی میرے جیندیا میری دھید قدم حویلی تو باہر آوے تواڑی طرف اپنی طرف آکھ چھوڑا یا علی آدھر آؤ دوے لے اوندھی مادا جنازہ تیرے جیا بابا علی نا تواڑا میری غیرت برداشت نہیں کرین دی آدھیل پتھر مارو باغی دیاں بہنا آگئی ہیں اچھا مات دید اپنا مقدر ہو سکتا ہے آخری وینوں میں مات دید اپنا مقدر ماں بھی دربار گئی ہے دیدھی بھی دربار گئی ہو سکتا ہے بابیری پڑھتے ران دیاں جدہ پھرا کوئی نہ انہوں گھر آکے مارے نے جڑی اٹھارہ بھراوان دی بہن آئی انہوں شام دیا بازار رج بلا کے مارے نے تائیں دادا پہ ایک قطرہ گھنٹے دو جی کئی گھنٹے نروار ہان دین دیاں رہی ہیں جدہ موت آئی نے دعوے لخمی تائی کبارے چھرو دیا دعا مگا چھوڑا جا ایک ویڈ سنا ہوا جو ماں دا ادھار تھاکتا نے پہ اچھا بسم اللہ جو ماں دا ادھار کیوے لہائیس اجازت ہوئے شام غریبہ ایوے لہا تلواراں دے لخم انجے پڑا نیزیاں چنیزیاں دے لخام اچھا اسے ویلد ایک وینڈ سنا دینا سار جدا کر لیس تے چادر لہ لیس
حق بندا نا اپنے خیمے والے پاسے ونجیا اپنے خیمے والے پاسے نہیں گیا کدے گیا روندے کیوں ارمان اس گل دے خیام صدا تے لوٹ لوٹ کے تھک گئی آئی فا ہاتھ وچ سر شبیر دا میں ہاتھ چادر زینب دیا لے اٹھی دیکھ غازی تے بہن کو کوئی عمر دی سبحان اللہ ایڈی مقبول بجلے مشکل ترین دعا جھول جی رکھسو اچھا سوال کرو بڑے مانا ہیں حضرت عباس تے حضرت عباس بھی کوئی گل کیتی ہے یا کوئی نہ ایک ہاتھ تے منظر نہ چکے ایک ہاتھ تے سارے علی اکبر دے بابے دا بے ہاتھ تے چادر ہے جڑی نانے دے روزے تے آدھ رات لویندی آئی عباس دی لاش تے آیا ہے ہن مشکل ترین دعا جو نجی رکھ باسو ممبر دی قسم منظر عجیبا ایک ہاتھ تے سارے ایک ہاتھ چادر دشمن عباس دی لاش تے آ کے ایک تانا ماریا بستر تے وی رون سی ہس ہس کے آدھا کھڑا ہے او غازی جے بی بی دے پردیا کیتے تڑی آئی مشہور وفا اچھا نوکر پانی مجل یہ کو زیادہ رس اچھا بسم اللہ کرا میری تو نوکری ہے ہس ہس کے آدھا کھڑا ہے غالی جے بی بی دے او پردیاں کیتے تیری آئی مشہور وفا ہے آئے مرکا ہے تیری بہن زینب دے مقبول مجلس ویر میں پڑھنا ہے جو ماں دا ادھار کیویں لہایا بس آخری ویر ہزاراں دا مجمع سمجھ کے بانی مجلس اجازت ہوئے تو ویر سنا چھوڑا تیرہ تیرہ دے زخم تلوارہ تلوارہ دے زخم نور دیا اماریا لتیار پہلے آواز آئیے میں محمد آ نور دیا اماریا لہنیا رہیان میں علی آ میں نے ممبر دی قسم جدا آواز آئیے اکھ کھول تے ماں ادھار نہ ادھار دا نام ہے کربلا دے غریب دی لاش کروٹ بدلی ہے تے آواز پئی آندی ہے تے کفن وچو میں کو سڈیا سبحان رہا میرا مولا انہیں جواناں نوں روندا ویکھ انہیں بڈھڑے نوں روندا ویکھ ایک ہی دنیا دے کئے غم وچ نہ روندے جڑیاں سین زہرا دیاں دھیاں دے غم وچ روندیاں بڑی مقبول روحانیت مجلس
او عبادت قبول نہیں ہوندی جتے بعد دعا نہ منگی جائے اس گھر دے اس خاندان دے جتنے مرحومین ہیں خصوصا بسم اللہ زندگی دراز ہو رہی ہے اکھی دنیا دیکھا ہے غم وچ نہ رون جنیا سین زہرا دیاں تھیاں دے غم اچھا بسم اللہ عزادار کدا تھک سکدے رون تو ہوا یا اکھا Yeah.